التماس دعا بسم اللہ الرحمن الرحیم بفضلک بسم اللہ الرحمن الرحیم بعظمتک بسم اللہ الرحمن الرحیم بحرمتک بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا فاطمۃ سلام اللہ علیہا و یا مولتی اغیثینی بحق دم المظلوم برحمتک یا ارحم الراحمین مالک اللہ صف اعضا قبول تھے منظور فرما کوشش کر کے آمین ضرور آکھو جڑی دعا حج اکبر تے قبول نہ ہوئے ذکر حسین ہی چوندی ہے مالک اللہ بانیان مجالس دی سائیوں میں نے تمام ذاکرین و واعظین سمیت میں حقیر دی نوکری اپنی بارگاہ عبادت شمار فرما حاضرین مجلس دے شرعی مقاصد مالک پورے فرما بیمارانو مالک اللہ صحت کاملہ اور عاجلہ نصیب فرما بالخصوص ایک سیزادی تکلیف دنالے مالک اللہ واسطے ہی بیمار کربلا صحت کاملہ اور عاجلہ نصیب فرما ساڑھے ہر دکھ تکلیف پریشانی دا ہکو حل ساڑھے وارث دا ظہور ہوئے پالن والے واسطے ہی اپنی کریمی دا ساڑھے حقیقی وارث امام زمن جل اللہ فرجہم شریف دا جل ظہور فرما ساڑھا شمار سائیاں دیا نوکران خادمہ متیاں اور جان سارائیں فرما مالک اللہ اس عزت والے دربار چوں سارے مومنین جھولیاں بھر کے جامن دعاواں دی قبولیت دی خاطر صلوات بآواز بلند تلاوت فرماؤ چاہ اللہم صلی اللہ بنیان دے مرحومین اپنے اپنے مرحومین اور لاوارث مومنین دے درجات دی بلندی دی خاطر صلوات بآواز بلند تلاوت فرماؤ چاہ اللہم صلی اللہ معصوم پہ فرمندن جیڑا بندہ ساڑی جاتے خلوص نیت دے نال صلوات پڑھ سی او دے رزق کچ کمی نہ ہو سی اس دے عذاب قبر نازل نہ ہو سی کوشش کرو صلوات با جماعت ہو کی بآواز بلند تلاوت فرماؤ چاہ اللہم اجازت ہے میں مختصر جی حاضری پیش کرنا چاہ اگر ناراض نہ ہو تو جڑے باہر بیٹھے ہو تھوڑا جا چلو نال جوڑا ہو ایک مجلس دا ماحول درخواست ہے جڑے نوجوان ہو نیاز حسین بلا فصل امام دے مننا لیاں تے فاصلہ مناسب نہیں ایک مجلس پاک دا خوبصورت ماحول بن جائے گا جڑے نوجوان ہو تسی مہربانی کرو چاہ جڑے بزرگ نے ہو بے شک صلوات بآواز بلند پڑھ لو چاہ اللہم مہربانی جناب بہت شکریہ اجازت ہے میں نوکری پاک شروع کر دیں بابا جی دعا بسم اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم ابتداء قرآن صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار
والکافرین والمنافقین بے شمار الصلاۃ والسلام علی رسول الکریم ابوالقاسم محمد صلوات دا پڑھنا ایک ایسی عظیم عبادت ہے جو لا شریک بھی ساڑھے نال شریک ہے. عبادت چاہے بیٹھے ہو کوشش کرو مل کے عبادت کرو سارے بابا سے بلند صلوات تلاوت فرماؤ. الذین قلوبنا بمصائب الحسین زندان دے در تے رات رو کے میں صدقے جاواں جڑے مکانی بن کے آئے ہو کوئی فالتو بات نہیں صرف غضنفر شاہ جی ذکر مصائب ہر اکھ حسین دے گام وچ نہیں وسدی حیا علی اکھ وسدی ہے بے حیا نو کیا پتا علی دیاں شریف نوہاں تے دھیاں بازاراں وچ کیویں رلدیاں رہیں میں صدقے جاواں انشاءاللہ اپنے گام وچ ہائے نہ کرو. ادب زندان دے در تے رات رو کے کھڑا یاد ہے پیر سجا دے سیدہ دے مار بین گئیے زندان دے وچ وہ کھڑا منگدا امداد دعا منگو انشاءاللہ منگن والا شریف نہ ہوئے دیون والا بھائی جان انشاءاللہ کمینہ نہ ہوئے. کائنات دا وڈا شریف سجاد سیدہ دے مار بین گئیے او زندان دے وچ وہ کھڑا منگدا امداد. امام نے بھائی جان امداد منگیے ہر عزادار تے میرا سوال ہے امام نے کھانا منگیا ہے جی یا پانی منگیا ہے امام نے لباس منگیا ہے امام نے منگیا کیا ہے سیدہ دے میں چاون میات معصوم داو او کرو ہاتھ میرے آزادے اوڈیو دیر سزا نہ اف کر ساو میں بھیڑ دے دفان دے بعد سبحان اللہ سبحان جی میں 1000 دفعہ میری نوکری ہے ادب زندان دے دار دے رات رو کے کھڑا یاد ہے پیر سجا دے سیدہ دے مار بین گئیے زندان دے وچ وہ کھڑا منگدا امداد سیدہ دے میں چاون میات معصوم داو او کرو ہاتھ میرے آزادے او دیو دیر سزا نہ اف کر ساو میں بین دے دفان دے بعد سبحان اللہ انشاءاللہ اپنے غم میں کدی ہائے نہ کرو. بسم اللہ. کوئی لمبی مجلس نہیں فقط ذکر مصائب جی میں 1000 دفعہ کھاں میرے بزرگان دا حکم وین پڑھ چا ادب زندان دے در دے
رات رو کے کھڑا یاد ہے پیر سجا دے سیدہ دے مار بین گئیے زندان دے وچ وہ کھڑا منگدا امداؤ دے سیدہ دے میں جاون میا معصوم داؤ ہو کرو ہاتھ میرے آزادے سیدہ دے دیو ڈیر سزا نہ اف کر ساو میں بین دے دفان دے باؤ دے میں صدقے جاؤں میں 1000 دفعہ کا میری نوکری ڈیوٹی جو ہے میں 1,00,000 دفعہ کا آدھا پیاں زندان دے دار دے رات رو گے کھڑا یاد پیر سجا دے سیدہ دے مار بین گئیے ہائیو میرے اللہ او زندان دے وچ وہ کھڑا منگدا امداد سیدہ دے میں چاون میات معصوم داؤ تے کرو ہاتھ میرے آزادے او دیو دیر سزا نہ اف کر ساو میں بین دے دفان دے با سبحان اللہ بڑا سونا رننے ہو حسین دی ماں جی میں 1000 دفعہ کا جی میں 1,00,000 دفعہ کا آدھا پیاں زندان دے دار دے رات رو گے تے کھڑا یاد پیر سجا دے سیدہ دے مار بین گئیے ہائے او زندان دے وچ وہ کھڑا منگدا امداؤ دے سیدہ دے میں جاون میات معصوم داؤ تے کرو ہاتھ میرے سیدہ دے دیو ڈیر سزا نہ اف کر ساو میں بین دے دفان دے باؤ دے بس اتنا ہی چھوڑ دا پیاں کوئی گل نہیں کردا اتنا ہی 1.5 وین کر کے ممبر اپنے بزرگاں دے حوالے پیا کردا ہر ودار تے میرا سوال ہے امام نے جو آکھیا ہے میرے ہاتھ آزاد کرو میرا توڑ دے سوال ہے شامیہ نے امام دے ہاتھ آزاد کیتے یا کوئی نہ جی پیر غضنفر شاہ جی اللہ دی کائنات دے وچ پہلا اے جا منظر بنے ہے جنازہ بھی کہہ دیا جاون اللہ بھی کہہ دیا تائیں تمہیں پیادہ چایا میت سجاد سکینہ دا انج لکھیا کل علماء بیٹھیاں گھاس کڑیاں دے آئیو چم دیاں ہن وہ اکبر دیاں پھپیاں ماواں او باکر دے پیو دی مومنہ غربت دا تے میں کیڑا حال سناواں او ودا پوچھ دے پیو دیاں آئیو قاتلہ تو کتھاں بین دی قبر بناؤ سبحان اللہ بسم اللہ انشاءاللہ اپنے گا میں چھائے نہ کرو کڑیاں لے ہتاں تے بین دا میت جاؤ کے غریباں لے قبرستان چایا بیٹھے ہر مولا دا ذاکر پردائی شاہ جی جو کھٹی کھٹائی قبر ملی ہے
کدا سوچے شام دے وچ تواڈے غریب امام نو قبر کھٹ کے ڈکے دتی ہے چوتھے امام کولو مدینے سوال ہویا مولا من دسو چا شام دے وچ تواڈی بہن سکینہ دی قبر کہیں بنائی آئی امام دی رات وج گئی سید رو گیا دے ایڈا غریب ہو گیا شامیاں وچوں کہیں قبر کوئی نہیں کھٹی جڑے میں غریب والے قبرستان دے وچ گیا کھٹی کھٹائی قبر نظر آئیے سید یوال یہ کانے میں غریب تے منت لا منالا اولے اولے آوار بیان دیئے مولا میں سید نہیں میں امتی تے ڈالا کے رہا سید دی آواز ہے یہ کون ہے میرے تے منت لا منالا اولے اولے آوار بیان دیئے مولا سنیار میں زافر جنہ تیرا غریب بابا میرے کول آیا ہے میں کو رو رو گیا دے شام جو میری سکینہ مار گئی ہے او میرا بچڑا کہہ دیئے او کو قبر بہائے اجرکو من اللہ اجرک جی بسم اللہ میں نو کے رہا اولے اولے عذار بیان دیئے مولا میں سید نہیں میں امتی تے ڈانا کر زافر جن نے قبر کھٹی آئی امام بھین دا میت چاہ کے ارادہ کیتا ہے جو میں قبری شماوان دو سونے ہاتھ برآمد ہوئے سیدی عوار بیان دیئے کاؤنے سکینہ دا منت گھنن اللہ ذکر گوائے اولے اولے عوار بیان دیئے سنجان میں اکبر آگیا اکبر دے ہتھا تے معصومہ دا میت رکھے آئے اچھا وین کر کے رو رو کے آدھے پہن ہی وی تھکی ہوئی شاہ مدے سفر آدھی کم سے نبین کچھ آوے ہونا زخم دکھنوا معصوم دیو ایکو نال آرام سماوے سید رو رو کے آدھے پیر ریا پتھر جھلیں دی بازاراں وچوں او اینے سارتے ہاتھ نہ لاوے او اساں پیو تے پتار مجبور آوے اینے سے پیٹا کر میرے پتہ تھوڑا چھوٹا کر آئے میرے مولا